السلام علیکم۔ سیانے کہندے آ، بلے ڈھگے دا جے پتر بلا نہ ہووے تے متھے پھلی ضرور ہوندی اے۔ تے ایسے طرح ہی تسی پورے پاکستان چ نظر مار کے دیکھ لو، تے جیہڑا نا تہانوں قصائی بڑے سانبھے ہوئے ستھرے جوان نظر آؤن گے، بئی جیویں ماشاءاللہ سارے پاکستان دی خوراک ہی ایہناں نوں لگی۔ اوہدی خاص وجہ ایہہ ہے کہ جدوں ایہناں نے بیمار ڈنگر کیتا ہووے نا، تے ایہناں نے گھر لجا کے نہیں پکانا ہوندا۔ تے جدن تندرست کیتا ہووے ڈنگر، تے فیر ایہناں نے گھر ٹائم نال چنگا گوشت لاہ کے نا جانور نالوں تے بھیج دینا ہوندا بئی پکاؤ۔ تے جیہڑا نا کوئی ماڑا بندہ ایہناں کولوں پائیے والا، ادھا کلو والا، کوئی کلو والا جا کے گوشت منگ لوے نا، تے ایہہ دیکھدے بندے ول اونج آ بئی جیویں ایہناں دی پٹھ دا گوشت منگ لیا، جیویں ایہناں دی آپ دی پٹھ دا گوشت منگ لیا۔ اوہنوں وچارے نوں پلے، چھچھڑے، اگے پچھے کوئی جیہڑا نا پا کے تے وزن پورا کر کے پھڑا دین دے۔ تے جے کوئی آئی وے سیٹھ چودھری تے فیر بڑے چوکس ہو جاندے آ، فیر نالوں حصیاں دیوں لاہ لاہ کے جیہڑا نا تے چنگا گوشت فیر جیہڑا نا دیندے اوہناں نوں بئی چودھری صاحب، چودھری صاحب۔ فیر گوشت بناندے وی آ، بنا کے تے گڈی چ رکھ کے وی آندے آ۔ ہاں جی۔ تے جب سجے کھبے بیمار ڈنگر کر کے جیہڑا نا تے وچے ہی تندرست کر کے مکس کر کے سانوں لوکاں نوں کھوائی جاندے آ۔ اوہ اک دن میں چلا گیا گوشت لین، تے میں سیر اک گوشت لینا سیگا۔ تے میں کہیا، یار، سیر اک گوشت دے دے۔ تے مینوں اوہنے نا ادھا کو کلو دا ہڈ پاتا تے نال بوٹیاں پاتیاں۔ تے میں کہیا، یار، بئی میں گھر پکاؤنا تے توں ایہنوں جیہڑا اپنا مینوں گول بوٹیاں دے۔ اوہنے کہیا، مڑکنی ہڈی آ، بڑی سوہنی ہڈی آ، ایہہ مڑکنی بوٹی آ تے لے جا توں ایہنوں۔ میں کہیا، یار، مینوں گول بوٹیاں دے دے۔ تے نالے مینوں کہندا کہ میں تیرے سامنے چوس کے دکھا دینا، چب کے دکھا دینا۔ میں کہیا، یار، توں چب لا، چب کے تے مینوں توں گول بوٹیاں دے دے۔ نالے میں کہیا بئی میں تیری چبی ہوئی، چوسی ہوئی جا کے گھر تے نہیں نا پکاؤنی۔ آئی نا سمجھ؟ تے اوہ ایسے طرح جیہڑا نا، رب دے قہر توں ڈرو یار۔ قصائی بھراواں واسطے اپیل آ، رب دے قہر توں ڈرو، مرنا وی آ کل نوں، گناہ نہ کری جاؤ، حلال گوشت دیا کرو، ہر بندے نوں تندرست گوشت دیا کرو۔ تے ایسے طرح اک دن نا مولوی صاحب نوں جا کے قصائی صاحب پچھدے آ بئی میں نا گھر گیا تے میری جنانی جیہڑی رضائی چ پئی سی تے اوہ لیٹاں مارے۔ تے مولوی صاحب کہندے، او جا جھلیا، اوہ لیٹاں نہیں سیگیاں، نور دیاں لاٹاں نہیں سیگیاں، اوہ جیہڑی سی نا تیری جنانی رضائی دے وچ منہ کر کے تے موبائل چلا رہی سی، ایڈا سیانا نہ بن۔ تے ایہناں نوں فیر ایویں دے خواب آندے آ بئی ساڈیاں جنانیاں دے رضائیاں چوں جیہڑیاں نا لاٹاں نور دیاں نکلدیاں۔ تے کوئی خدا دا خوف کرو، ہسدے رہو تے وسدے رہو۔